بھا جی۔ ہاں جی۔ بھا جی، میں نا فلٹر لا کے نا تصویراں اوس کڑی نوں سینڈ کر دتیاں سی۔ نہیں، ایہہ بکواس حرکت توں پہلے کیتی کیوں آ؟ بھا جی، ہن اوہ وی تاں انگلینڈ چ بیٹھی آ۔ یار، توں ٹک ٹاک توں پہلے توں کڑی سیٹ کر لئی، اتوں توں ہن فلٹر والی فوٹوآں گھل دتیاں۔ ذلیل تے ہن اسیں ہونا نا۔ بھا جی، میری جان نکل جائے، پر رشتہ میرا اوتھے ہی ہونا چاہیدا۔ جان تیرے چوں نکلنی کنی کو آ؟ جان نکل جائے تیری۔ اوہ تے کسے کولوں آپاں چار کریماں، پنج کریماں بندیاں، چٹے ہو جاندے آں۔ کیہڑیاں کریماں؟ آہ جیہڑیاں لاؤندے آ منہ نوں، فیشل بلیچ کردے۔ میرا دوست نہیں سمی؟ ہاں۔ اوہنے مینوں دسیا وے کہ ایتھے اک دکان ہیگی آ رز سپیشل سکن، اوہناں دے کول بہترین توں بہترین کریماں۔ میری گل سن، جے اوہدا فارمولا تیرے تے کم کر گیا تے کر گیا، نہیں تے میرا پتر دنیا چ کوئی ایسی کریم نہیں جیہڑی تینوں چٹیاں کر سکے۔ ایہہ نہیں ہو سکدا۔ بھاویں مینوں اپنے منہ تے تیزاب پاؤنا پے جاوے، میں چٹیاں ہونا ہی ہونا، جو مرضی۔ تینوں میں گل دساں؟ ہاں۔ خالی تیرا رنگ نہیں چٹا ہون والا، توں نا جگہ جگہ توں لیک وی ایں۔ اپنی لیکیج وی چیک کرا۔ او یار بھا جی، ایہہ جیہڑا نا گرمی دی وجہ توں میری سکن دا مسئلہ وا تے اوہ ڈمپل جیہڑے ہیگے نا تانہہ نوں آ جاندے۔ اوہ کیہڑے تیرے ڈمپل اوئے؟ آہ جیہڑے ہوندے آ۔ تیرے ورگے بندیاں نوں پمپل ہوندے آ، ڈمپل۔ ایدھر آ ہن اگے۔ بھا، جے میں چٹا نہ ہویا تے اپنا حال دیکھ لئیں یار۔ میں تیرا شادی ہال ویکھن نوں پھرنا پیا، توں میرا حال ویکھن نوں پھرنا پیا۔ او یار، اک ایہہ دکان، ایتھوں پتا کر لئیے یار۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ الحمدللہ۔ ٹھیک ہو، خیریت نال ہو؟ بھائی جان، تہاڈے کول کریماں ہے نیں؟ ہے بھائی۔ ایس رنگ دی کوئی کریم ہے تے وکھا دیو۔ اس رنگ دی نہیں، اس رنگ نوں چٹیاں کرن والی۔ اچھا، سوری، ہاں، اس رنگ نوں چٹیاں کرن والی کوئی کریم ہے؟ اوہ تاں بھائی اگلی دکان آ۔ کیہڑی آ، کی ناں؟ Special skin. میں تینوں کہیا سی نا، سمی ٹھیک کہندا۔ اوئے۔ آہ کیسا گچ ورگا منہ آ ایہدا۔ او میں وی آکھاں، بھائی جان، کی ہو گیا؟ نہیں، کچھ نہیں سر۔ اچھا، ٹھیک اے، سائیڈ تے ہو، اودھر آ فیر اگے چلیے۔ کی آ ایتھے؟ ایتھے نہیں فیر۔ او ایتھے نہیں، اگے آ یار۔ یار، میں چٹیاں ہو تاں جاؤں گا۔ یار، میری گل سن، ایدھر آ توں۔ اوئے، ایہہ دکان ای اوئے، آہ کی لکھیا اے؟ رز سپیشل سکن۔ اوئے، ایتھے کوئی رنگ دا چکر بن سکدا ای اپنا۔ او نہ کر، او تیری اگے تلیاں جھس جھس کے اندروں وی کالیاں ہو گئیاں۔ آ جا۔ رشتے دا رولا نہ ہووے، میں کدی نہ آواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے بھائی جان؟ اللہ دی رحمت، شکر۔ ٹھیک ہو؟ تسیں سناؤ، سب ٹھیک اے؟ اللہ دا کرم اے سر۔ خیر ہو جائے، باہر ہو جائے۔ چل۔ او ہیلو بھائی، کی ہو گیا وا؟ اسیں عام راہ چ ونڈدے آؤن ڈئے آں۔ فقیر سمجھیا سانوں؟ ہاں۔ نہیں نہیں بھا جی، اوہ تے میں سمجھیا کہ خورے منگن والے نیں۔ او یار۔ تینوں میں کہیا سی نا کہ تینوں نال لے لے کے پھر کے اسیں منگن والے لگدے پئے آں۔ بھا جی، ہن اوریجنل گل دسو تسیں۔ سر جی، اسیں بڑی مشکل چ آئے آں۔ جی جی۔ بڑی تکلیفاں چ آئے آں۔ نہیں نہیں، تکلیف چ ہی آنا سی بھا جی، کوئی گڈی والا بٹھاندا ہی نہیں ہونا تہانوں۔ آپ تکلیف چ ہی آنا سی۔ سر، ساڈی پرابلم سن لو، ساڈا بھا جی، پرابلم دسو، کیہڑی پرابلم اے تہاڈی؟ کوئی گیس گوس ہے یا بیماری ہے؟ نہیں نہیں بھا جی، ایہناں نوں نہیں، ایہہ میرے وڈے بھائی نیں، ایہہ شروع توں ہی ایداں نیں۔ شروع توں ہی؟ ہاں جی، پورے خاندان۔ شروع توں مطلب کیہڑی شروع توں؟ بھا جی، وڈے ہو نا تسیں۔ سر، میں سمارٹ ساں، میری سنو گل کہ اسیں، ہاں جی۔ اچھا۔ سمارٹ بوائے جی۔ ایہہ کدوں دی گل اے؟ بس ایہہ لٹرلی ہن دی گل اے، 15-20 سال پہلے دی اے، زیادہ پرانی نہیں۔ اچھا اچھا۔ ایہہ اچانک میرے تے حملہ ہویا فیٹنس دا، نہیں تے سر میں ہیرو آن لگا ساں فلم چ۔ اللہ رحم کرے، فلم دے وچ ہیرو تسیں؟ فلم پہلے بند ہو گئی، ایہہ ہیرو آن لگے۔ بھا جی، ایہہ تہاڈا باہروں نا اسیں تھوڑا جیہا نام پڑھ کے ایدھر نوں آئے آں۔ جی جی۔ ٹھیک اے؟ ہاں جی۔ تے ایہہ رز صاحب کون ہیگے نیں؟ اور ساڈی دکان دا ناں اے جی۔ تہاڈی دکان دا ناں رز سپیشل سکن اے؟ ہاں جی، ہاں جی۔ تے میرا اک یار آ سمی، اوہنے مینوں ریفرنس کیتا ایتھے تہاڈی دکان تے۔ سمی اوہ ساڈے کولوں لاہور والا آ۔ اوہ سمی لے کے جاندا مال ساڈے۔ ہاں جی، ہاں جی۔ ہن بھا جی، مشکل ایہہ آ کہ ایہہ وڈے بھائی یار۔ اوہناں نوں گل کر لین دیو نا، یا تسیں کر لو۔ وڈا کون اے؟ وڈا آ۔ تسیں فیر بہہ جاؤ۔ مسئلہ میرا وا نا بھا جی۔ اچھا، تسیں بہہ جاؤ جی۔ یار۔ نہیں، گل ایہناں نے کرنی آ۔ میری گل سن۔ اچھا جی۔ تھوڑا فاصلہ رکھ لو، کسے دن توں اپنا وڈا بھرا اپنی بو نال مارے گا۔ جی۔ سر، ایہہ میرا چھوٹا بھائی اے۔ ایہہ میرا وڈا بھائی اے۔ اچھا اچھا۔ تے ایہہ ایہدا نام املی اے۔ ایہدا نام موٹو اے۔ اچھا اچھا۔ یار، میری گل سن، کیہدا کم آ؟ تعارف نہ کرائیے؟ نہیں، تعارف توں کاہتوں کرانا؟ اسیں ناظم آں ایتھوں دے؟ چلو۔ تے بھائی ہوریں تھوڑا مشکل چ نیں۔ تے نال اک چھوٹا بھائی آلو بخارا لے کے، املی آلو بخارے دا شربت لاؤ، تہاڈے اینا وکنا نا، یقین کرو۔ کیوں جی؟ او جیوندے وسدے رہو بھا جی، ماشاءاللہ ایڈی اچھی دکان چ کھڑے ہو کے صرف مشورہ ہی دیو گے کہ ساڈا کم وی کرو گے؟ دیکھو، اسیں تھلے والی سطح توں اتے آئے آں، اسیں کوئی یکدم ایتھے امیر نہیں ہوئے یا سانوں وی پروجیکٹ جیہڑا وک رہیا، ایہہ یکدم نہیں وک رہیا۔ سانوں وی سمی نے دسیا کہ تہاڈی پہلے دکان تہہ خانے چ ہوندی سی، تھلے والی سطح توں تسیں اتے آئے ہو۔ بھا جی، اسیں تے ڈبیاں بنا کے گھراں چ وی ویچدے رہے آں۔ جیویں جیویں ایہہ اللہ دی رحمت اے، جدوں اللہ نے تہاڈے تے رحمت کر دینی اے نا، اوہ پہلے ایہناں نوں اسیں ایہہ گلاں کیوں سمجھاندے آں؟ تسیں آئے کدھر ہو یار؟ ایہہ بھا جی تھلے والی سطح۔ تھوڑا جیہا پراں نہیں کر دیندے؟ کنہاں نوں؟ ایہناں نوں۔ یار، کیوں، خیر اے بھائی؟ میرا بھرا اے۔ پچھے پرفیوماں پئیاں، سائیڈ افیکٹ ہو سکدا نا۔ ساڈی وی اکھاں دا مسئلہ پین ڈیا وا، چمک ساری۔ اوئے، اوہ کہہ رہے آ کہ پرفیوماں نے اگ پھڑ لینی آ۔ ہاں جی۔ اوہناں نوں گل کر جیہڑی کرنی آ۔ بھائی جان۔ بھا جی، پچھے ہووو نا، ٹیبل نہ توڑ دیو جے، تہاڈی مہربانی۔ یار، تسیں گاہکاں نوں، میری گل سنو، اسیں کسٹمر آں تہاڈے۔ سر تے نہ چڑھو، گاہک ٹھیک اے، رب دی رحمت، تسیں تھوڑا پرے ہو کے گل کرو۔ ہاں جی، ایتھے بیٹھ کے گل کرو۔ بھائی نے، ایہناں دا اک مسئلہ ہیگا وے، اوہ مسئلہ حل کر دیو گے؟ ہاں جی، ہاں جی، کی مسئلہ کی؟ آ کلو کو مچھی کر دیو۔ کیہڑی مچھی؟ او یار، توں بشیر دارالماہی تے آیا واں کہ مچھی کر دینا؟ اوئے، اوہ ڈیکوریشن واسطے چھوٹیاں مچھیاں وا تے۔ بھا جی، اوہناں نوں اوریجنل گل دسو، میرا دھیان پے گیا سی، گل دسو اوہناں نوں۔ سر، بھائی نیں میرے تے بڑے لائق نیں۔ جی؟ ہاں جی۔ اچھا۔ تے ایہہ لائق نیں؟ ہاں جی۔ نہیں، نہیں، بھا جی، نہیں، نہیں۔ کی لائق کی نیں؟ کی لائق کی نیں بھا جی؟ ایہہ سر مطلب کہ اعلیٰ تعلیم یافتہ نیں۔ 12 فٹ چوڑا، 500 فٹ لما نالا کنی دیر چ کڈھ لیندے؟ ادھے۔ کنے کو لائق نیں؟ بھائی نے، کی کر رہے او؟ نالے نولے کڈھن والا لگدا یار تہانوں؟ شکلوں لگدا ہوئے گا انج دا۔ دو تن واری ڈگیا وی آ گٹراں چ۔ ہاں جی، ہاں جی۔ ڈھکن کھلیا تاں وچ ڈگا وی، اسیں کڈھیا وی اوتھوں۔ لیکن بھائی، ایہناں دا ایہہ کم نہیں ہیگا۔ اچھا، اچھا، ایہناں دا ایہہ کم نہیں۔ ہاں جی، اوہ ویسے کدھرے ڈگیا تے محلے دی بھلائی واسطے اک ڈکا لگا سی، کھول کے تے باہر آ گیا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو، ویری گڈ۔ تے اچھا بندہ ہیگا، تہاڈی مہربانی۔ میرا چھوٹا بھائی اے بھائی۔ ٹھیک اے، چھوٹا بھائی، اسیں کیہڑا کوئی کسے نوں صدقہ عطیہ دینا؟ مینوں دسو گل کی اے، جیہڑی گل آ بھائی کرو، کیوں ساڈا دماغ کھا رہے او؟ صدقے عطیات تسیں، تہاڈی گل کرن دی ہے وا، جیویں اسیں کوئی لیندے نہیں، دیو نا۔ لگدا تہانوں۔ بھا جی، تمیز نال گل کرو۔ بھا جی، تمیز کدوں دا تہانوں؟ اسیں تہاڈے کسٹمر واں، کوئی تہاڈے پلے دار نہیں ہیگے، کوئی ساڈا ایداں۔ یار، جدوں میں جو گل کر رہیا واں، توں بہہ نا اک منٹ تھلے، گل کرن نہیں آنا یار۔ نہیں، اوہ انج ای پیار نال سمجھا۔ اچھا، میرا پیار والا جی آ۔ ایہہ تے ہن وڈا بھرا کھلوتا تے توں بہہ گیا، وڈا بھرا کھلوتا، توں بہہ گیا۔ آ پھڑ یار، تیری مینوں یار کر تے۔ نہیں، نہیں، اوہ اوہناں نے نہیں۔ او نہیں بھائی نا، سگرٹ پانی نہیں بھائی نا، پوری ڈبی لیندا انج نہیں۔ بھائی نا، ساڈی ہون والی بھابی۔ اللہ جنت نصیب کرے، دعا کر۔ او بھائی، ہیلو، ہون والی بھابی یعنی کہ شادی ہون والی ایہناں دی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ اجے ہونی اے۔ گل دسو تسیں کی؟ تے تہاڈی ہون والی بھرجائی جیہڑی اے نا جی، ہاں جی، ہاں جی۔ امریکہ ہوندی۔ چلو اچھا، شکر اے۔ میں کہیا ایہناں دے کول کھرے ہوندی۔ نہیں، نہیں۔ ہاں۔ ایہناں دا جیہڑا نا اوہ لو ہیگا، عشق۔ فیس بک تے فرینڈ بنے سی نا، تے ہن اوہ فیس بک، ٹک ٹاک دے اتے نا ایہناں نے ریکویسٹ بھیجی۔ اچھا۔ تے اوہ ہن نا جیہڑی دوستی اوہ پیار چ بدلیا، پیار عشق چ بدل گیا۔ واہ واہ۔ تے عشق دی انتہا ہوئی پئی اے ایس ٹائم۔ نہیں، صحیح امریکہ ہوندے نیں یا ایہناں دے فیس توں لگدا کہ بھابی کتے جڑانوالے دے کول کوئی امریکہ اے جتھے ہوندے نیں۔ بھا جی، میں بڑا حیا کردا تہاڈا۔ تہانوں ایس گل دا علم ہونا چاہیدا کہ تہاڈے کسٹمر واں اسیں، جسے وی تہانوں ہن دل کرے 1000-1000 روپیہ اسیں ویسے ای ٹپ دے کے جاندے ہن۔ نہیں، نہیں، ٹپ سانوں کاہدی چاہیدی، اسیں مالک ہاں یار۔ سر، پیسے دی کوئی کمی نہیں اے۔ ہاں جی، ہاں جی۔ پیسے دا مسئلہ نہیں۔ جی۔ رشتہ جیہڑا اے نا جی، بڑے اچے گھر چوں اے۔ بڑے اچے گھر چوں۔ ماشاءاللہ۔ پہاڑی دے گھر بیٹھے کتے؟ اوہو۔ پہاڑی تے نہیں، مطلب کہ امیر خاندان۔ ارباں پتی۔ ساری بات اے، جیہڑے امریکہ چ اوہناں دیاں اپنیاں گڈیاں تے بساں۔ امریکہ جیہڑے رہندے ہاں جی، بالکل۔ اوہ کوئی امیر ای ہونے نیں۔ فیکٹری نیں اوہناں دی اوتھے اپنیاں۔ شپ چلدے اوہناں دے، شپ اپنے چلدے اوہناں دے۔ کی چلدے آ؟ آ شپ۔ اوہ چلدے آ۔ اوہ وی چلدے اوہناں دے۔ تے اوس توں بعد اوہناں دے اپنے اوتھے پلازے آ وڈے وڈے۔ ہونے نیں بھا جی، ہونے نیں۔ ہاں جی۔ تے اوتھے بیٹھے جو مرضی بولی جان، کیوں جی؟ ایہہ نہیں امریکہ چ ٹرمپ ٹاور؟ ہاں جی، ہاں جی۔ اوہدے نال والا پلازہ۔ ہاں۔ بھائی ہوراں دی بڈھی دا۔ ٹرمپ ٹاور دے نال ای جیہڑا نا اوہ بھابی ٹاور اے۔ نہیں بھین، بھابی ٹاور نہیں ہیگا۔ ہاں۔ اوہدا ہور ناں اے۔ ٹھیک اے نا؟ اوہ ہن کہندے نیں کہ جی اسیں آ رہے آں تے اسیں اگلے مہینے دی سانوں تسیں ڈیٹ دیو تے اسیں نکاح رکھنا۔ اوہ آ رہے نیں؟ ہاں جی، اوہ آ بھا جی، اوہ پتہ کی اے؟ سر، پوری برات، ماشاءاللہ، پورا خاندان امریکہ چ۔ تے سانوں کوئی ویاہ دا کارڈ دین آئے او یا سانوں کوئی ویاہ تے سدا اے یا ساڈے چ کسے نے نکاح پڑھانا؟ سر، میں سمجھانا۔ ساڈے کول کاہدے لئی آئے او؟ بھا جی، میں دس میں نا ایہہ تہانوں دس دینا پہلے۔ اصل دے وچ نا بھا جی، اوہناں نال فیس بک تے ساڈی گفتگو ہوئی سی۔ اچھا۔ اوہ گفتگو جیہڑی آ محبت چ بدل گئی، محبت جیہڑا پیار چ بدل گیا، پیار توں بعد عشق ہو گیا، عشق توں بعد ساڈی ایہہ کنڈیشن اے کہ نہ اوہ سوندی نہ میں سوندا، سانوں دوواں نوں رات دے نیند نہیں آؤندی، فون تے اسیں گلاں باتاں کردے رہنے اک دوسرے نال۔ ہن ساڈا مکمل طور تے شادی the plan بن گیا وا۔ اوہناں نے کہیا وا کہ اسیں تہاڈے کول پاکستان آؤنا وا، لڑکا سانوں پسند وا۔ میرے کول غلطی ہوئی آ کہ میں ساریاں تصویراں اپنیاں فلٹر والیاں لا کے بھیج تیاں۔ اوہدے وچ میں بہت زیادہ چٹا آیا واں۔ نہیں، اوہ کسے دن تسیں میرا خیال فلٹر لانا بھل گئے او، بھابی جیہڑے سون نہیں نا ڈئی۔ نہیں، نہیں، عشق چ انھی ہوئی آ۔ اچھا، عشق اوئے، چ انھی اینے عشق کیتا؟ ہاں جی۔ اوہ میں ای کیتا۔ عشق چ انھی نہیں ہوئی، اوہ ویسے ای فیر انھی ہونی۔ نہیں، نہیں۔ ایہدے نال عشق کیتا۔ بھائی نا، ایہہ گل نہیں ہیگی۔ ہاں۔ اوہ بہت خوبصورت اے۔ اوہ سر، میرا ہائے the message جانا تے اوہنے ناشتہ کرنا وا، میرا ہیلو the message جانا تے اوہنے کھانا کھانا وا، میرا ہیلو the message جانا تے اوہنے کالج جانا وا۔ ساری گیم تاں اوہدی زندگی میرے سر تے آ ہن۔ بھابی ماشاءاللہ ڈابرمین بریڈ چوں آ نا۔ اچھا، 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 اچھا۔ کی مطلب میرے ہیلو ہائے تے اٹھدی بہندی، سوندی، کھاندی پیندی اے؟ کی گل کرانا؟ ویرے، میں گلاں کردا، توں کردا؟ میری گل سنو، تہاڈی رشتے داری، ساڈے کول کیوں آئے او سانوں؟ ایہہ دسو تسیں۔ میرے دوست نے کہیا جی کہ تسیں کوئی ایسا فارمولا تیار کیتا اے، ایسی کریم اے، ہاں جی، جیہڑی رنگ کردی چٹے۔ ہاں جی، ہاں جی، اوہ کریماں ماشاءاللہ ساڈے، ہاں جی، ساڈا جنا پروڈکٹ اے نا جی، ہاں جی، اوہدے وچ سب توں اچھی توں اچھی چیز اے جی۔ ٹھیک اے۔ ایہہ دیکھو جی۔ بھائی نا اسیں، میری گل سنو، برفی برفی بعد چوں کھا لاں گے، پہلاں تسیں کریماں وکھاؤ۔ نہیں، ایہہ برفی نہیں، میں کوئی ایتھے کوئی تیرے ول منڈا نہیں منگ کے آیا کہ برفی ایتھے، برفی کاہدی کھانی توں؟ نہیں، ایہہ کی اے تسیں؟ او بھائی، ایہہ تہانوں ایہی اپنے کریماں دسن ڈئے آں کہ ایہہ کریماں نیں بھا جی۔ اچھا۔ ٹھیک اے نا جی؟ ایہہ جنا وی مال اے ساڈا تہانوں نظر آ رہیا، جنا وی لگا۔ ہاں جی۔ ایہہ رز سپیشل ایہی اے جیہڑا تہانوں تہاڈا سمی دوست دسن ڈیا سی۔ ایہہ سی اوہ؟ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہی اے۔ لے وی منہ کھول فیر پی فٹافٹ۔ او نہیں، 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 ہاں۔ پین والی نہیں۔ اندروں چٹا کرنا یا باہروں؟ نہیں، نہیں بھا جی، باہروں، باہروں ہوئیے، بس اک واری ویاہ ہوئیے، نکاح ہوئیے، فیر اوس توں بعد فیر کوئی ٹینشن نہیں۔ فیر باہروں کرنا تے بھائی ایہہ بنا کے لانی پئے گی۔ اچھا، پین والی نہیں بھا جی؟ نہیں، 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 پین والی نہیں ہیگی۔ بھا جی، پین والی تے کھانسی دا سیرپ لین آئے او ساڈے؟ ایہہ فلٹر دا حل وا، جیہڑا فلٹر لگا اوہدا حل ایہہ آ۔ فلٹر دا حل نہیں بھائی جان، ایہہ جیہڑا تہاڈے ایتھے ایہہ چہرہ دی ٹکڑی نہیں لگی؟ ہاں جی۔ ایہہ جیہڑی چہرہ، فیس ماسک۔ یعنی کہ کہہ رہے نیں تہاڈا دُر فٹے منہ نہیں، ایہہ کہنا چاہ رہے او نا؟ منہ ہی اے۔ ہاں جی، ہاں جی۔ لیکن اوہدے وچ نا بھا جی، ایہہ چیزاں نیں، کریم اے ساڈے کول۔ ایہہ جا کے تسیں لاؤ گے، فیس واش لاؤ گے، اوہدے نال فیس صاف کرو گے۔ ٹھیک اے نا؟ پہلے فیس واش لایا کدی؟ میں ایداں دیاں چیزاں یوز کردا رہنا واں۔ ایہہ ساڈے کول کریم جیہڑی، ہاں جی، ایہہ صرف پیراں لئی، ٹھیک اے نا؟ ایہہ پیراں لئی۔ تسیں ایہہ لے جاؤ، ایہہ منہ تے لا کے ویکھو، جے ایہدے نال فرق پے گیا فیر دوجی کریم لا۔ اوہ اچھا نہیں لگدا فیر ایویں ضائع۔ یار، ایہہ کی کہی جانا ایں؟ پیراں دی ہیگی اے تے منہ تے کیوں لوان ڈیا یار؟ بھائی جان، پیسے بچان ڈیا میں تہاڈے۔ اگر جے ایہدے نال فرق پے گیا۔ او بھا جی، پیسے دی تاں پرواہ ای نہیں ہیگی، پیسہ تاں ایداں نچھاور کرنا اے، جنا وی پیسہ میرے چہرے تے لگدا لا دیو، پیسے دی نو پرابلم۔ میں تاں تہاڈے پیسے بچان ڈیا بھا جی۔ نہیں سر۔ ایہہ وی کریم ساڈے کول ہیگی، ایہہ کریم زوم کر کے ویکھو۔ لو، چل اگے ہو۔ اوئے، ایہنوں نہیں زوم کرانا، کیمرے دی گل کرن ڈیا۔ اچھا، اچھا۔ میں کہندا بھا جی، منڈا ساڈا چٹا ہو گیا نا، لیکن یار مینوں یقین نہیں اے، بڑیاں مارکیٹاں دیاں افواہاں نیں کہ ساڈی کریم انج، ساڈی کریم انج، ایہنوں تسیں چٹا کر نہیں سکدے۔ جے چٹا نہ ہوئے گا، ہاں جی، 10 لکھ روپیہ میں تہانوں دے دیاں گا۔ تے جے چٹا ہو گیا نا، ہاں، تے فیر 10 لکھ میں دیاں گا۔ ڈن ہو گئی۔ ڈن ہو گئی بھا جی؟ جی، جی۔ چلو مک گئی۔ لو جی، کریماں پاؤ شاپر۔ پہلے کدی تیزاب نال منہ دھوتا ہوئے تسیں؟ نہیں سر، اک دو دفعہ کیتا وا۔ اپنے کول تیزاب پیا، لے آواں؟ نہیں، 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 اوہ میں ویسے پچھ رہیا، اوہ کریماں ساڈیاں اثر نہیں نا کرن۔ یار، تسیں میرے بھرا دی بے عزتی کرن ڈئے او یار۔ بندہ ہوندا نا یار کہ چلو یار تیزاب نال منہ دھو کے صاف کر لو۔ نہیں، نہیں، نہیں بھا جی، اوہ تیزاب تسیں رکھ لو، کسے شے چ گھاٹا پاؤ گے تے چارے جنے پی لئیے۔ ساڈے علاقے دے وچ میرے چھوٹے بھرا دا ناں اے۔ جی، جی۔ ایہدے ہوندیاں کوئی وی آوارہ کتا گلی چ نہیں گھم سکدا۔ اوہ ڈیڑھ دا۔ واہ، واہ، واہ۔ نہیں، مطلب ایہدے سارے، یار دسن ڈیا واں یار، کی ہو گیا؟ توں تعریف نہ کر، کریم پھڑ۔ میں کم دی گل تہانوں دسن ڈیا بھا جی، ساڈے کولوں جے لینی آ نا چیزاں۔ ہاں جی۔ تے اوہ ڈیڑھ دا ریگ مار وی دے دیو یار، پہلے ریگ مار لا لینا۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ دیکھو جی، رنگ رُنگ لا کے منہ دے اتوں، فیر ایہناں نوں پٹرول نال دھو لینا۔ پٹرول نال دھو کے نا جی، اوس کمرے دے وچ نہ کوئی سگرٹ پیوے، نہ کوئی اگ بالے، نہ کوئی تیلی بالے، نہ کوئی لائٹر بالے۔ ویکھو، منڈا سڑ گیا نا، ایہنے ہور فیر بیڑا غرق ہو جانا ایہدا۔ پٹرول نال منہ دھو کے نا جی، ہاں جی، تے دھپے خشک کرنا اوہنوں۔ ایہنوں؟ ہاں، دھپے خشک کر کے اوس توں بعد نا جی، آہ ساڈیاں کریماں استعمال کرنیاں۔ فیس واش وی تہانوں اسیں دیاں گے اپنا۔ میں تہاڈی گل سمجھ گیا۔ فیس واش ساڈا اپنا جی۔ اچھا۔ ایہدے نال فیس واش کرنا، ٹھیک اے نا؟ فیس واش کرن توں بعد ایہہ ساڈا جیہڑا نا جی، صبح، دوپہر، شام ایہناں نوں کرنا، کیونکہ اسیں دسنے آں 24 گھنٹے بعد، لیکن ایہدے رنگ دے مطابق۔ ویاہ کنے دناں نوں؟ اگلے مہینے بھائی۔ اگلے مہینے بھابی ایتھے آ جائے گی۔ ایتھے ای آنی اے، ہور بھا جی۔ تسیں اونی دیر اوہناں دے متھے نہیں لگنا، ٹھیک اے نا؟ جدوں ایہہ گھنڈ چکے نا، سہرا چکے، اوہ سیانے کی کہندے، یا پاؤں 12 یا کی تن کانے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ ٹھیک اے نا؟ کیونکہ نکاح شکاح ہو جانا، اوس توں بعد ای ہوئے گا۔ لو جی۔ لیکن ساڈا جیہڑا ایہہ چیز جیہڑی استعمال کرو گے ساڈی، ہاں جی، ایہہ اللہ دی رحمت نال ایہہ منڈا تہاڈا چٹا ہو جائے گا۔ ایہہ لو جی بزرگو، تہاڈی میں ساری گل سمجھ گیا۔ تسیں جو جو سمجھایا، جی، سانوں ککھ سمجھ نہیں آیا۔ تسیں دسو بھائی، کیونکہ دیکھو مینوں نا لگدا کہ تسیں ایتھے نا کوئی خالی کوئی ہور کم نوں آئے او تہاڈے، کیونکہ منہ توں گلاں سمجھ نہیں آؤن ڈئیاں سانوں۔ تہاڈی دال دے وچ نا کوئی موٹا وا، ساڈی سمجھ چ آؤن ڈیا۔ اوئے، او مستیا، ایہہ دسو بھا جی کی کی اے؟ تہاڈا 10-10 لگا نا۔ ہاں جی۔ بس گل ڈن، چٹا ہو جائے گا گل۔ ٹھیک ہو گیا، ایہہ ہو گئی منہ تے لانیاں۔ ہاں جی۔ ایہہ چھڈ دیو، تہانوں اسیں بنا کے دینے۔ تہانوں دس کے بھیجاں گے، تہاڈا منڈا چٹا ہو جائے گا۔ تہاڈی شرط ساڈے نال لگی 10 لکھ روپے۔ لگ گئی جی۔ یا سر تہانوں 10 لکھ روپے دین گے، یا تسیں 10 لکھ روپے دیو گے۔ بھا جی، ایہہ نہیں 10 لکھ دے سکدا۔ بھا جی، اسیں بیٹھے آں، اسیں۔ نہیں، ایہہ نہیں دے سکدا 10 لکھ۔ گل ہو گئی نا، گل ہو گئی اے۔ تسیں ایہہ دیکھو جی، ایہدا ریٹ کی اے، دسنا جی ذرا کمپیوٹر چوں کڈھ کے۔ 500۔ ہاں؟ 500 روپے۔ ایہہ دیکھو، 500 روپے دی، اس توں سستی ڈبی کتھوں تہانوں ملے گی؟ ایہہ کریم اے، سپیشل اے، ٹھیک اے نا؟ ایہدا کنا ریٹ؟ ایہہ ساریاں چیزاں دا بل بنا کے دیو۔ ایہہ وی 500 روپے دی، ایہہ وی 500 دی۔ بل بنا کے دیو۔ 500 دی۔ بہت سستیاں شیواں نیں۔ سستیاں شیواں وا، فیر 10 لکھ وی تیری جیب چ ای آؤنا، ہار جانا ایہناں نے۔ لو جی، میں تہانوں اک گل دساں، من لئیاں تہاڈیاں گلاں، لیکن اس بھائی نے 10 لکھ نہیں دینا، ایہدے کول ہے ای نہیں۔ تیرے کول بھائی؟ ایتھے پتر، تیرے نال میں کیوں بحث کراں؟ میں کہہ رہیا ہے ای نہیں تیرے کول پیسے بھائی۔ توں کتھوں دینا؟ توں بھرا وی ویچے تے 300، 350 توں ودھ اوہ نہیں وکنا۔ او ہیلو۔ میں ویسے گل کیتی بھا جی۔ سچی رنگ دا پکا وا، نہیں تے یقین کرو ساڈے بڑے کاروبار آ۔ او نہیں بھا جی، ایہو جیہے بندے دے تے گردے وی نہیں وکدے، اوہ کہندے نیں پتا نہیں اندروں سڑے نہ ہون۔ کیوں جی؟ چلو جی، ہنی ایسے گل دا فائدہ تسیں صرف تہاڈا بل آ، ٹھیک اے جی۔ ہاں، آہ چیزاں میں پا دینا، باقی طریقہ کار تسیں ماڑا اوکے، اوکے، اوہ میں دس دتا، سمجھا تا ایہناں نوں سارا۔ بس ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ لو جی۔ پاؤ، ساریاں شیواں وچ پاؤ بھاویں۔ انشاءاللہ تہانوں سارا کجھ۔ ایہہ وی وچ پاؤ بھاویں۔ بھائی، ایہہ نہیں اوئے، ایہہ وی وچ۔ اوئے موبائل اے بھائی، تسیں کریماں لینیاں۔ نہیں، میں کہیا سر، اوہ کریماں دے نال نہیں آندا۔ دا موبائل دے دے تیرے بھرا نوں، واہ تیرے صدقے۔ اوہنے اپنے کول اپنا موبائل ہیگا، تیرے 7 لکھ دے موبائل تے نہیں بھکھے بیٹھے سی۔ ایہو جیہے بندیاں کول موبائل نہیں ہوندا۔ ہاں۔ اوہ کھوتے دے کن چ ہیلو ہیلو کرن ڈیا ہوندا۔ ہاں۔ Hello, hello. Try کیتی بھا جی، اوہناں نے جدوں کیتی میں ٹرائی کیتی۔ ہاں جی۔ ایہہ ہو گیا جناب۔ جی۔ بل کتھے آ؟ ایہدے وچ ای اے جی۔ ٹھیک اے۔ اورے لیاؤ۔ 7500 دے دیو۔ کنا بھا جی؟ ایہدا 7500 دے دیو۔ یار توں نا اوہناں نوں آ کے لعنتاں ای پا لین دے، 7000 تسیں رکھ لو بھا جی نا۔ بھا جی، میری گل تے سنو نا، جے اسیں ایہہ چیز ماڑی ہوئے گی، اسیں تہاڈے کولوں پیسہ وی نہیں۔ چلو جی، 10 لکھ دی ہن آواز آ۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ ٹھیک ہو گیا بھائی۔ تے تاں کہنا تسیں۔ ٹھیک اے۔ ایہہ لو بھائی۔ Thank you. جی۔ لو جی بھا جی، اسیں کنے دناں بعد تہاڈی دکان تے تشریف لے کے آؤنی میں؟ ہاں جی؟ تشریف کنے دناں بعد لے کے آئیے تہاڈی دکان؟ بقایا دیو جی، ایہناں نوں بقایا دیو۔ تشریف نہیں لیانی تسیں، تسیں ویسے آ جانا، ٹھیک اے نا؟ تشریف ایویں گھر اوہنوں ستی رہن دینا وچاری۔ او کی ہو گیا تینوں؟ او تشریف کی مطلب، پھپھی دا ناں لین ڈیا؟ نہیں، میں کہیا بھابی دا ناں کھرے تشریف۔ او نہیں اوئے۔ بھا جی، تسیں وال کٹاؤ، تہانوں ہوش آوے۔ صحیح گل نہیں کرن۔ یار، چھڈو یار، آپاں اپنا۔ نہیں بھا جی، گل کرن دے آ۔ او یار، ٹھیک اے، کی گل کردی توں، کیوں کھان؟ او بھائی، تسیں کریماں ویچدے او، فیملی میٹر تے گلاں کرن ڈیا سانوں۔ 7500 ای، 500 ساڈے ولوں تہانوں کرایہ، ٹھیک اے نا؟ سر، ایہہ ہوندی اے محبت۔ ایہہ تہانوں انعام اے کہ تسیں صرف ایس رنگ دی جرأت کیتی کہ ایہدا رنگ بدلیا نہیں۔ اور اللہ دی رحمت نال ساڈیاں کریماں نہ بدلن گیاں تے میں اینی دھون وڈھ داں گا جی، جا۔ تسیں دکان والے کہ جلاد آ؟ اسیں آپ وڈھ لاں گے، دھون ای وڈھنی تے۔ اوئے آپ کتھوں وڈھی جانی آ؟ اوہ جنہاں نے آنا نا سائیاں نے، اوہ تگڑے بڑے آ۔ تسیں ایہناں کول نال کارڈ کورڈ سانوں دیو، اسیں 10 لکھ روپیہ وی لین آؤنا جے گل نہ بنی تے۔ لکھ دیو جی، ایہناں نوں پچھے لکھ دیو کارڈ۔ پینسل دیو۔ 10 لکھ لکھیو کہ اسیں دینا وا۔ ہیلو جی۔ 10 لکھ لکھ تا؟ ہاں جی، ہاں جی، لکھ دتا اے بھا جی۔ ایہہ ہن ثبوت ہو گیا۔ ایہہ کنے دناں دی استعمال کرنی آ جی؟ ایہہ پتا کی ہوندی تے 24 گھنٹے بعد اے، شام نوں سون لگیاں، لیکن تسیں صبح، دوپہر، شام تن ٹائم کرنی۔ اچھا، تسیں چارے ماشاءاللہ سمجھدار بندے لگدے آ۔ تے اک منٹ دیکھنا ذرا کہ میں نقشہ توں محسوس ہوندا کہ میں چٹا ہوواں گا تے خوبصورت ہوواں گا۔ تینوں ساڈے تے یقین نہیں؟ اوہ جدوں کہہ جو رہے آ، 10 لکھ دا اوہناں نے کہیا، صرف آہ ویہلا اوتھے انگوٹھا نہیں۔ بھا جی اپنے پھڑ یار، کی گل آ؟ ایہناں نوں ایہہ وی پتا لگ گیا نشے کرن تے فیر کٹ پینی آ۔ بھا جی، ایہہ تسیں لکھ تے دتا اے۔ ہاں جی۔ ایہدے تسیں انگوٹھا نہیں لایا، اپنی ٹنڈ دا نشان لا دیو۔ ایہہ سائن کیتے بیٹا۔ ٹھیک اے بھا جی، فیر انشاءاللہ ملنے آں میں، ہیں؟ دناں بعد فیر ملاقات۔ اوکے۔ بھا جی، بھا جی، ایہہ ساڈا۔ بھا جی۔ اوئے سانوں دے بھائی، تہاڈی مہربانی۔ او یار، آہ نہیں اپنا۔ بھا جی، ایہدی تفصیل نہیں لکھی کیویں کیویں لانی اے؟ نہیں۔ کیہدے چ؟ ایہدے چ، لیپ ٹاپ چ۔ نہیں، ایہہ ساڈا۔ ایہدے چ نہیں لکھی، اوہدے اتے پرچی تے لکھی، تہانوں دس دتا نا۔ ہاں جی۔ اوہدے اتے ایہہ وی لکھ دتا کہ یار کنے وجے کی کی لانا جی۔ چلو ٹھیک اے۔ آؤ جی بھا جی۔ چلو۔ ہن گل سننا بھا جی۔ ہاں جی۔ تسیں ہیگے او سیانے، میں تہانوں دس دیاں، ایہدا پرہیز تھوڑا جیہا۔ مہربانی سر۔ اجے جاندیاں منہ نہیں دھو لینا، ٹھیک اے نا؟ ٹھیک اے بھا جی۔ جاندیاں ایہنوں کہنا جیویں کرولی نہیں کری دی۔ ہاں جی۔ اوہ کرولی کرنی نہیں، منہ چ پانی پا کے نا جی، ہاں جی۔ 6 گھنٹے منہ چ پانی رکھنا۔ پتا کی، جیہڑی بیماری جڑ توں جاندی اے نا، اوہ ٹھیک رہندی۔ جدوں اندر پانی نال نرم ہو جائے گا نا سارا، فیر منہ دھونا۔ بھائی نوں تے منہ چ چھالے تے نہیں پئے ہوئے کہ اوتھے کولی کرن توں بعد سومو جل لانی آ۔ تہاڈے کول بیڈ اے کہ منجی اے؟ ساڈے کول بیڈ نیں الحمدللہ۔ بیڈ وی ہے؟ ہاں جی بھا جی۔ بیڈ تے ایہنوں بٹھا کے نا جی، تھلے وڈا شاپر لے کے، تے اوہدے وچ پانی دا بھر کے نا، ایہدا منہ تھلے نوں کر کے، پٹھا کر کے، ایہنوں وچ پانی دے رکھنا تسیں 12 کو گھنٹے۔ شامیں 6 وجے منہ ایہدا پانا پانی چ، سویرے 6 وجے کڈھنا، ٹھیک اے نا؟ تے 6:15 وجے تک 15 منٹاں دے وچ ایہہ باقی کریماں دا جیہڑا نا تسیں استعمال کرو۔ بھا جی، ایداں تاں میرا پہلے دن کجھ نئیں ہوندا۔ میں سمجھ گیا۔ گوتے آن گے، ٹھیک اے نا جی، تڑفیں گا توں۔ بس۔ ٹھیک اے نا، اس توں بعد تینوں پتا ای نئیں لگنا۔ ایہنے مر جانا بھائی، تسیں کم کری او یار، جا کم کر، میرا بھرا مارن نوں چکنا اے۔ اسیں ایڈی مشکل پارٹی پھسائی آ باہر امریکہ دی، تے توں اوہنوں مارن نوں پھرنا وا۔ نئیں، نئیں، میں تاں ویسے پرہیز دسن۔ نئیں، توں ویسے کیوں پرہیز دسن ڈیا؟ توں ڈاکٹر ایں؟ کریماں والے آ کہ تسیں حکیم آ، پرہیز دسن لگ پئے؟ ایڈا میں تیرا لحاظ کرن ڈیا واں، تینوں سمجھ نئیں آؤن ڈئی۔ نئیں، نئیں بھائی، میں تاں او بھائی، تہانوں طریقہ دسیا۔ او بھائی، یار، کی طریقہ دسیا سانوں تسیں؟ سانوں نئیں اوکھا بولنا آؤندا؟ جدوں میں جی بھونکن ڈیا واں، توں چپ رہ ہاں 1 منٹ۔ ایہہ ہے دوویں نسلی ہو، دوویں بھونک۔ اوئے، کیہڑے نسلی؟ نسلی دا کجھ لگدا؟ عزت کرن ڈیا تیری یار، توں اوہ جیہڑا نا۔ آ جاؤ بھا جی۔ بڑی مہربانی۔ او 10 لکھ والی گل یاد رکھنا، ہاں۔ ایہہ تسیں رکھنا، تسیں، اسیں لین آ رہے آں۔ ہاں جی۔ 10 لکھ۔ بھائی، ایہناں دا وی کوئی پروف لے لو، ایہہ بعد چوں غائب ہو جان چٹے ہو کے ایہہ۔ نئیں، نئیں، غائب نئیں ہوندے۔ اللہ دی رحمت نال سانوں اپنے کم دے اتے، ساڈیاں کریماں دے اتے سانوں مان اے۔ جیہڑا اک واری لائے گا نا جی، ہاں جی۔ سانوں ایہو جیہا یقین اے کہ جیہڑا اک واری لائے گا، اوہ رشتے دار وی نال لے کے۔ لے فیر توں ساڈا بھلا کیتا اے نا، ہاں۔ تے جوانا اسیں تیرا بھلا کراں گے۔ جی۔ ساری زندگی توں ننگے سر پھریا ایں۔ آہ لے۔ کہندا پھریں میں وال لوائے آ۔ آؤ جی بھائی۔ گل سنو۔ ہاں جی۔ پتا کی، جلدی نکل جاؤ، بازار دے سامنے تسیں ٹرالی کھلاری اے تے اوہ فیر اچھا نئیں لگدا، ٹھیک اے نا؟ کیہڑی ٹرالی بھائی؟ ایہہ کوڑے والی تہاڈی اے نا، اوہدے تے جائے۔ او نئیں، اوہ کوڑے والی ٹرالی تے آیا سی۔ او چل کوڑا، چل باہر۔ تینوں کہن ڈئے آ۔ بیٹا، کون سی دکان ہے؟ ابو جی، اوہ والی آ دکان، اوہناں نے کہنا کہ چٹیاں ہو جائیے اسیں۔ میں کہندا تسیں سوہنیاں سنکھیاں نظر آؤں گیاں۔ ہاں جی، جیہڑا ویکھے اوہی کہوے کہ آہ کڑیاں کیہدیاں۔ اک منٹ، آہ دکان؟ ہاں جی، آہ دکان۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کی حال اے؟ اوئے، ایہہ اوہ بھائی نئیں گا جیہڑا کہندے فیر کہندے بوٹا گالاں کڈھدا؟ نئیں، نئیں، نئیں بھائی، ایہہ اوہ نئیں ہیگے۔ بھائی، تہانوں بھلیکھا لگدا اے نا۔ سر تے میرا وی بنیا تے لگدا توڑی دی دھڑ لپی اے۔ او نئیں سر جی، میرا جماندرو ای انج آ۔ اچھا، تہاڈا جماندرو؟ ہاں جی، ہاں جی، تہاڈا؟ نئیں، میرا تے ہن بنایا میں پچھلے جمعے۔ پچھلے جمعے؟ میرا سر ہے ای نئیں سی پہلاں۔ پہلے کی سیگا؟ پاتھی رکھی سی کسے نے؟ ہاں جی، ہاں۔ دیو شکر، پکی گل اوہی آ بھائی نا۔ اوہ جگتاں انج ای ماردے بھائی نا۔ بھائی، لینا کی، اوہ نئیں ہیگا بھائی۔ او نئیں بھائی، اوہی آ یار، تسیں مینوں کیوں یار، مینوں یقین نئیں آ۔ بھاجی۔ اک منٹ، اک منٹ۔ اوہی آ یار، توں مندا نئیں گا یار۔ تسیں کیویں پچھانیا؟ میں تہانوں ٹنڈ توں پچھانیا وا۔ اوہ دیکھو لشکارا پین ڈیا نا۔ ٹنڈ تے بہت اچی، تسیں گوڈے گوڈے ویکھ کے بندے پچھانیا کرو۔ تہانوں سر تک تہاڈا دھیان نئیں پاؤندا۔ میرا جاندا وا جی۔ اک منٹ۔ اوہ دیکھیا گیا جی، دیکھ لو۔ نئیں، نئیں، اوہ نئیں۔ ہور سر جی؟ بس خیر اے۔ ہاں جی بیٹا، دسو کیہڑی کیہڑی کریم لینی تسیں؟ آپ کی اسپیشل اسکن کریم چاہیے جی، اسپیشل۔ جی، مل جاندی اے۔ ایہناں اسیں چٹے تے ہو جاں گے نا؟ ہاں جی، ہاں جی، پہلے تسیں چٹے ہو گئے، ہور کنا چٹے ہونا؟ نئیں، نئیں، اجے نئیں چٹے۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ کون نیں جی؟ ایہہ میرے ابو نیں۔ آہ میریاں دھیاں وا، لاڈلیاں دھیاں میریاں۔ اچھا، اچھا۔ ایہہ تہاڈے ابو نیں؟ ہاں جی۔ پاپا واں میں ایہناں دا، پاپا۔ نئیں، نئیں، ابو ٹھیک اے، پاپا ذرا وڈا ہوندا نا، بن جاندا فیر۔ اچھا جی، ایہہ کریم اے، ہور کی چاہیدا؟ ہور اپنی اک اوہ اسپیشل بلیچ جیہڑی، اوہ دے دیو۔ Skin polish. Skin polish. ایہہ نال پاؤڈر ہیگا۔ ہاں جی۔ طریقہ کار تہانوں پتا، پچھے لکھیا اے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ ایسے طریقے نال اوتھے لاؤنا۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ ہور؟ اک فیس واش وی دے دیو۔ فیس واش وی دیو جی۔ اچھے والا دیو۔ ہاں، اپنے ابو توں بچانا، ہاں۔ ایہہ نہ ایویں ہتھ لا دین۔ نئیں، نئیں، میں نئیں ہتھ لاؤندا۔ ایہناں دیاں چیزاں نوں میں نئیں ہتھ لاؤندا۔ آپ ای اچھا ای، چیزاں ساڈیاں الحمدللہ اچھیاں ہون گیاں، ٹینشن نہ لو۔ ٹھیک ہو گیا۔ بیٹا، زیادہ لے لو، جنیاں چیزاں چاہیدیاں تسیں لے لو ایتھے۔ اچھا بھائی، اک ارجنٹ فیشل پھڑائیو۔ آہ لو باجی، ارجنٹ فیشل۔ کیراٹین ماسک وی دے دیو اک۔ Keratin mask. ہاں جی۔ سچ اے، شاپر دی نئیں لوڑ اے۔ ہاں جی۔ ہجے نئیں، ہجے تاں سامان لینا وا ہور ہجے۔ اچھا، اچھا۔ بوری پھڑ لئیے فیر؟ نئیں، نئیں، ہجے نئیں۔ بس۔ آہ لو۔ بیٹا، ہور وی کڈھاؤ جنا چاہیدا۔ سیرم وی دے دیو اپنا، فیس سیرم۔ ٹھیک اے۔ وٹامن سی سیرم دیو جی۔ ایہہ لو جی، میریاں دھیاں جیہڑیاں نا، عین سوہنیاں سنکھیاں۔ اسیں چٹے تے ہو جاں گے نا ایہناں؟ سوہنیاں سنکھیاں ہون گیاں۔ عین دوروں پتا لگ جاوے۔ اللہ دی رحمت نال۔ میریاں دھیاں آ رہیاں وا۔ ہاں جی۔ اکھاں چ لشکارا پوے لوکاں دے تے اکھاں ایں کھلیاں رہیاں لوکاں دیاں۔ ہیئر شیمپو وی دے دیو۔ لاڈلیاں دھیاں وا۔ ایہہ لاڈلیاں دھیاں وا۔ جیویں دیاں تسیں گلاں کرن ڈئے او، زیادہ ای لاڈلیاں رکھیاں تسیں۔ نئیں نئیں، ہن جدوں وائٹ اے، سفید ہو گئیاں، فیر بہتیاں لاڈلیاں ہو جانیاں میریاں دھیاں۔ ہاں، نئیں نئیں، ایہہ تے ہے جی۔ تہاڈا پیو تہاڈے نال بہت پیار کردا سی۔ ہاں جی، ہاں جی۔ پیسیاں دی نئیں ٹینشن لینی سر جی تسیں۔ Okay, okay, okay. اپنا سن بلاک دے دو۔ بچی پہلے وی لاندی رہی اے نا؟ بس ٹھیک۔ پہلاں ہور دکان توں اسیں سامان لیندے، لیکن اوس توں نئیں فائدہ۔ ایہہ بل کر دو ساڈا۔ نئیں، ہجے بیٹا ہور کڈھا لو۔ نئیں، بہت آ۔ نئیں نئیں بیٹا، تسیں اوہ علیحدہ ای لگو۔ اک روز واٹر وی کر دیو نا۔ ہاں جی، علیحدہ ای لگو، پوری دنیا توں علیحدہ۔ رشتے دار میرے سڑ جان سارے ای۔ اوہ تے اگے ای ابا سڑے پئے نیں۔ روز واٹر لو جی، روز واٹر لو۔ جے چٹیاں نہ ہوئیاں تے کسے کول ماچس لے کے نا تے رشتے داراں نوں اگ لا دئیں، ہیں، سڑ۔ اوہ تاں ہن جی سر جی پہلے سڑے پئے نیں۔ ایہہ بل بناؤ جی۔ اوہ نئیں، ہجے بل نئیں بناؤنا۔ شیمپو دے دو اپنا، شیمپو وی دے دو۔ ہجے نئیں بل بناؤنا سر جی تسیں۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تاں سامان ادھا کو ہویا بیٹا۔ شیمپو آ۔ ٹھیک۔ ابا جی، لوشن وی لے لئیے؟ لوو لوو، جنا سامان لینا۔ پیسیاں دی نئیں ٹینشن لینی سر جی، پیسے بہت۔ آہ لو جی، لوشن آ گیا جی، کلینزنگ لوشن اے جی۔ ہور کی چاہیدا جی، دسو۔ ایہہ ماڑا ماڑا تسیں اک ملتانی مٹی دی ڈبی وی دے دو۔ ملتانی مٹی ڈبی۔ آہ لو جی، ملتانی مٹی ڈبی آ گئی۔ ٹھیک اے جی۔ ابا، ہن بہت۔ ہور وی لے لو، لے لو، پوری دکان خرید لو، لیکن رنگ تہاڈے چٹے ہون۔ چٹے ہونے۔ پتا لگے میریاں دھیاں آ رہیاں۔ چٹے ہو جان گے، چٹے ہو جان گے، چٹے ہو جان گے چٹے۔ تسیں میں کہن ڈیا جی، کسے دی دھی ایندی نظر ای نہ آوے، جینیاں میریاں دھیاں نظر ہون۔ سوہنیاں سنکھیاں، وائٹ کلر، آہا ہا۔ تسیں نا ایہہ ایتھے کو دھیان رکھ کے نا ٹرنا، کوئی شے تہانوں نظر نئیں آئے گی، ٹھیک اے نا؟ بناؤ جی بل، بناؤ۔ او نئیں سر جی، ہجے بل نئیں بناؤنا۔ سر جی، اک ایہناں نوں آہ وی چیز دو، ساڈی نا میڈی پیڈی کیئر دی نا کٹ آئی اے نئی، ایہہ بہت کمال دی چیز اے۔ ہاں جی، ایہہ بہت اچھی چیز اے، تسیں پہلے استعمال نئیں کیتی ہونی۔ ٹھیک۔ ایہہ چیز تہانوں جدوں تسیں استعمال کرو گے نا جی، ایہدے نال تہانوں آپ فرق نظر آئے گا۔ ٹھیک اے، ایہہ وی دے دو۔ ٹھیک اے نا؟ پیراں نوں مل کے، تسیں چنگے طریقے نال مل کے تے ابو نوں چیک کرا لینا، کیونکہ ایہہ پیراں دے نیڑے پیندے۔ ایہہ چار پیس the seat ہوندا جی۔ چارے پیس دے دیو تسیں۔ چارے دے دو۔ چارے ای دے دیو۔ میریاں دھیاں راضی ہو جان۔ پیڈیکیور اے، ایہدا رزلٹ اک دفعہ یوز کرو گے، بہت رزلٹ ملے گا۔ بناؤ بل جی۔ اسیں چٹیاں ہونیاں چاہیدیاں بس۔ ہلے نئیں بل۔ میں کہیا بل بناؤ۔ بھائی، بل بنا دو۔ نئیں نئیں، ہجے نئیں بیٹا، بل نئیں۔ ہور سامان لے لو جنا۔ نئیں ابا، بہت آ، فیر جے چٹا ہو جائے گا، آپاں دوبارہ لے آواں گے۔ تہاڈا 15 دناں دا سامان آ۔ فیر دوبارہ آ جاواں گے۔ او نئیں نئیں، دوبارہ نئیں، ہن میرے کول ٹائم ہے ای نئیں گا۔ گل تے سنو، تسیں ہور سامان کڈھاؤنا؟ ہاں جی، ہور بیٹا کڈھاؤ جنا چاہیدا۔ تسیں نا ایدھر آ جاؤ، دھیاں نوں ایتھے ملدے رہو۔ آؤ جی، اسیں چلیے۔ او نئیں نئیں سر جی۔ تے اینا کو استعمال کر کے ویکھو تسیں۔ ایہہ 15 دناں دا سامان تسیں دتا سانوں۔ ہاں۔ سانوں تاں چاہیدا 2 مہینیاں دا۔ یار، توں پاگل تے نئیں؟ 2 مہینیاں دا کیہڑا؟ ایہہ پہلے لا لو، استعمال کر لو، اس توں بعد اسیں تہانوں ہور پہنچا دیاں۔ کہو گے اسیں آرڈر گھر پہنچا دیاں۔ نئیں نئیں سر جی، انج ای۔ بیٹا، تسیں انج ای لاؤ۔ کٹ وی دیو ساڈی، فیشل کٹ۔ ایہہ لو فیشل کٹ جے، ایہہ سپیشل ساڈی کٹ اے۔ ٹھیک اے، ایہہ وی کر دو۔ ایہدے وچ تہانوں چیزاں تہانوں نظر آؤن گیاں۔ ایہہ دیکھو۔ ابو، آہ وی لے لئیے۔ ایہہ تہاڈے ویکھو۔ سامان ساری دکان لے لینی۔ آہ لشک پے رہی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ سیم تہاڈے ورگی آ۔ ہاں، ہاں۔ ٹھیک اے جی۔ ایہہ وی رکھو، ایہہ وی۔ ایہہ وی کر دو۔ ٹھیک اے جی۔ ہن رج اے جی؟ نئیں نئیں، ہجے نئیں بیٹا، ہور۔ اک چیز رہ گئی ہلے۔ کیہڑی؟ ہیئر آئل رہ گیا ساڈا۔ ہیئر آئل وی دیو جی۔ ہیئر آئل دے نال ساڈا ہیئر سیرم بڑا کمال اے جی۔ اوہ وی دے دو فیر۔ اوہ وی دے دیو جی۔ اوہ وی دے دیو جی۔ ایہہ لو۔ فیر اس طرح تے فیر ساڈیاں ساریاں پروڈکٹ لے تے تسیں ادھیاں وی نئیں لئیاں۔ کوئی نئیں، چھڈ دیو، فیر لے جاواں گے، اوہ نال آئے۔ سر جی، اوہ باز نئیں آ رہیا۔ ایہہ تھوڑا وا، تھوڑا۔ نئیں، کوئی نئیں، اسیں لے لیندے آں، ہنے لے لیندے تہاڈے کول۔ پیسیاں دی ٹینشن نئیں لینی۔ ہاں جی باس، بل بنائیے۔ ہاں جی، ہاں جی، بناؤ بل۔ میں کہندا ہجے ہور لے۔ نئیں، بل بنا لئیے، بہت آ، ہن فیر لے لاں گے۔ دیکھ لوو فیر کہیو نا۔ شریکے چ میرا نک رہنا چاہیدا وا۔ ٹھیک۔ جینیاں میریاں دھیاں گوریاں چٹیاں دکھن نا، کسے دیاں وی نہ دکھن۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں دیاں وی نہ دکھن۔ ہاں جی، ٹھیک۔ ہاں جی۔ پیسیاں دی ساڈی ٹینشن نئیں تسیں لینی۔ ہاں جی۔ لپ سکرب دے دیو جی۔ ایہہ لو جی۔ ابا جی، تسیں کدھر ایدھر؟ اوہ دھیاں لئی سامان لین آئے سیگے، کریماں کرੂماں لینیاں سیگیاں۔ اچھا جی، ایہہ کی کہیا جی ایہناں نے؟ بھا جی، اوہ تے کہی جاندے ہور لواؤ، میریاں دھیاں سوہنیاں لگنیاں چاہیدیاں، میری دھی جدھر جاوے انج لوکی ویکھن۔ ایہہ پیوواں والیاں گلاں ای نئیں کرن ڈیا۔ بھا جی، کی ہو گیا جی؟ او بھا جی، اصل دے وچ نا ابو جی دا دماغ تھوڑا جیہا خراب آ۔ تے اوہ مہربانی کرو، تسیں کیہناں دے پچھے لگ گئے آ، سارا مٹیریل کڈھ کے باہر رکھ دتا۔ نئیں تے ابو جی دا ذہن نئیں کم کردا تے جیہڑیاں کڑیاں نال آئیاں۔ بئی تسیں کیہڑی گلوں لے کے آئیاں؟ ابو سانوں لے کے آئے کہ چٹیاں۔ او چٹیاں کنیاں کو؟ چٹیاں ہونیاں پہلوں اینیاں چٹیاں، تہانوں خون دی کمی آ بئی؟ نئیں، اسیں اوہو نئیں ہن، او بھا جی تسیں کیہنوں کہہ، آئے ہائے، ایہناں دا دماغ خراب، ایہناں نے پتا نئیں کی کی کڈھا لیا وا جناب۔ نئیں، اوہناں نے کہیا سارا سامان اسیں۔ بل بنا دینے آں جناب۔ نہیں، اوہ تہانوں تناں نوں کہن گے باہر چل جاؤ، چل جاؤ گے تسیں؟ اوہناں دی گل تسیں کداں منو گے بھائی؟ کی ہو گیا جی؟ کیوں جی؟ اوہ ایہناں نے چیزاں ایہہ استعمال ای نہیں کیتیاں، پیسے کتھوں دینے جے؟ ایہہ بل اینا بننا، کتھوں پیسے دینے جے؟ پیسے دینے، تسیں دے دینے۔ ایہہ ایہدے چ پا دینے آں جی، ایہدے چ پا دینے آں۔ ہاں جی۔ بل تہاڈا ہو گیا 27,800 جی۔ ہاں جی۔ اک منٹ ذرا، میں ایہناں نوں، ابا جی نوں باہر چھڈ آواں تے آ کے میں تہاکوں سامان لینا۔ ابا جی آؤ۔ اوہ سامان لینا وا۔ او پتر سامان، او گل تے سنو ابا جی، میں پورے پنڈ ای تہانوں اوتھے لبھن ڈیا آں، تسیں ایدھر آ گئے جی۔ تسیں ایتھے کر رہیاں؟ تسیں ایتھے کی کر رہیاں؟ اوہ چنگی چیز چ بیٹھو جا کے۔ چلو، چلو، چلو۔ ابا جی بیٹھے نیں، لوکی سمجھدے پانی والا کین رکھیا میں رکشے چ۔ او معافی چاہندے آں جناب، اصل دے وچ ایہہ میں تے لبھن ڈیا آں، گیا کتھے آ کڑی، میں تے کہیا ٹیوشن چھڈن گیا تے ایتھے دکان تے آ گیا۔ تہاڈی معافی چاہندے آں جناب جی۔ بھائی، اوہ ویکھو، ساڈے کسٹمر بیٹھے نیں، اسیں اوہناں نوں نہیں اگے آن ایہناں نوں لمیاں پا لو جنے بیٹھے، لیکن سانوں جان دیو، اسیں کچھ نہیں لینا۔ اوہناں نے سامان کڈھایا، ساڈا ٹائم ضائع کیتا۔ نہیں، نہیں، ایہہ اسیں چیزاں نوں ماڑا نہیں کہہ رہے، بڑا اچھا پروڈکٹ آ، استعمال چ بڑا اچھا وا، بڑا ناں سنیا سی ایہناں دا۔ لیکن تسیں ایداں کرو، ایہہ سارا کچھ شاپر دے وچ پا دیو تے میں ذرا گھروں پیسے پھڑ لیاواں۔ اچھا، پیسے وی نہیں سی ایہناں کول؟ او نہیں، نہیں، میں تاں بس کتے ٹردے پھردے ایدھر آ گئے تے میں ایہناں نوں لبھدا لبھدا آ گیا۔ چلو، اوہناں نے جو وی کہیا، سارا پاؤ شاپر دے وچ، میں پیسے لے کے آیا۔ اوکے بھائی۔ کارڈ دیو تسیں بھائی، پیسے آن لائن سانوں کرا دینا۔ اوکے، اوکے سر۔ اسیں تہانوں ایہہ بک کرا داں گے، گھر پہنچ جائے گا، ٹھیک ہے نا؟ اوکے سر، شکریہ۔ تہاڈے کول سارا پہنچ گیا۔ Thank you. Okay sir. لا دیو جی سارا۔ کرو نا۔